اچھا نہ توں قسمت والا نیک نصیباں والا تیرے طرف تکیا اسی سونے محمد ہمارے جے توں میرے نیڑے آویں کراں پابوسی تیری نظر مبارک یار میرے دی توں ول پوندی اسی اے شیر پڑھے اندر بچا باپ نے باہر ہی پڑھیا باپ نے باہر ہی پڑھیا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اس بچے دا مذہب جڑا پر حق ہے میں غلطاں لہذا بچہ باہر کڈیا بچے کولو معافی منگی سینے نال لایا اس تے کڈیا کنڈے کڈنے شروع ہویا اس کے بعد اس نے اسلام قبول فرما دیتا اور 360 کنبے دے بادشاہ نے کلمہ پڑھ کر بشرف اسلام ہویا اور رسول پاک صلی اللہ علیہ وسلم کا بہترین صحابی حضرت دیا قلبی ہوئے بولو سارے سبحان اللہ اس واسطے سنگیو دنیا میں کسی نے نہیں رہنا نماز دی پابندی درود شریف استغفار کلمہ تمجید اور ایمان دی حفاظت واسطے اپنے کول فیل دا ہر ادا ایسا کرنا جس دے پیچھے نہیں سوچنا چاہیے میرے اللہ اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے حکم دے قوانین تھی میں باہر تے نہیں جا رہا سوشل لائف انسان دی ہے شیطان نال ہے چلدیاں پھردیاں اٹھدیاں بیٹھدیاں بچے دی شفقت وچ زمین دی شفقت وچ برادری دی شفقت وچ کسی کی آڑ مات ہے کسی کو حق کھا لینو دبا لینو تکلیف پہنچا چھوڑنی انہ چیزاں نال اس انسان کو ایمان ضائع ہو جائے ایمان جنہیں ماں باپ نے کوئی کم کیتی دے ہون اولاد اگر اس نو بلا وجہ کم خراب کر دے رہے او ماں باپ کے ایمان پر اثر آ جاندا ہے انہ چیزاں دا خاص خیال رکھنا چاہی دا ہے او کر یاد اللہ اللہ قضا نہ ہوئے پڑھئے لا الہ الا اللہ